حسین دا بچڑے دے کے دین اسلام بچایا، حسین دا بچڑے دے کے دین اسلام بچایا، سکھ دی بیعت نہ کیتی تے سارا گھر لٹوایا، میدان چ اکبر دے کے اصغر دے کے، میدان چ اکبر دے کے ہاتھ اصغر دے کے، میدان چ اکبر دے کے ہاتھ اصغر دے کے، گیا